بسم اللہ الرحمن الرحیم۔ پنجابی بیٹھک یوٹیوب چینل تے سارے ویراں بھراواں دا ویلکم اے۔ اج دی ایہہ ویڈیو چڑھدے پنجاب جیہڑا اک بڑا سانحہ ہویا اے، سندیپ ناگل امبیا کبڈی دا تگڑا پلیئر تے تگڑا جاپھی، گلیڈیئیٹر سندیپ ناگل امبیا، جیہڑا کہ اللہ نوں پیارے ہو گئے نیں، مرڈر ہوئے نیں، اوہناں دے بارے چ۔ یار نا، عمر لگدی اے پہلوان بنن تے، ہر بندہ پہلوان نئیں بن سکدا۔ گھر کھوانا پیندا پتر نوں پہلوان بنان تے۔ ٹھیک اے، پورا گھر کھوا کے فیر پتر پہلوان بندا اے۔ خوراک، محنت، اک وچارا انسان جیہنے کہ اینے سال محنت کیتی لگاتار، ایہہ وی 21 سال تے کبڈی کھیڈی، اوس توں پہلوں وی محنت کیتی، اک مقام تک پہنچیا۔ خوراک کھادی، اپنا جسم سنبھالیا، اپنے آپ نوں سنبھالیا، برے کماں توں بچایا تے ماں پیو نے اتے سانبھ کیتی تے فیر اوہ پہلوان بنیا۔ اوہنوں اللہ نے عزت دتی تے پوری دنیا چ اوہدا ڈنکا وجیا، لیکن کسے کول ویکھیا نہ گیا تے اوہناں اوہدا مرڈر کرا تا۔ ایہہ اوہ تکلیف اے جیہڑی ہر پنجابی نوں اے تے ہر کسے نوں اے۔ ٹھیک اے، اللہ دی ذات جیہڑی اے قاتلاں نوں جلد از جلد جیہڑا اے گرفتار کروائے، اوہناں نوں سزا ہوئے۔ دوسری چیز جیہڑی میں یار ایس دے نا پاکستان تے انڈیا چ جیہڑی مینوں نظر آؤندی اے، مطلب ساڈا میڈیا اے جیہڑا کہ بہت بے لگام میڈیا اے۔ میں سندیپ ناگل، ہور وی کئی معاملات ویکھے نیں، سندیپ والا معاملہ وی ویکھن ڈیا ساں کہ میڈیا کیمرے لئے نیں، مائیک لیا، اوہناں دے گھر ہر جگہ تے، کوئی پرائیویسی نئیں، ہر جگہ تے وڑی جا رہے نیں۔ ہاں جی، کی ہویا، کیویں دا فیل ہویا سندیپ؟ ذرا اک ایڈا شیر ورگا پتر مریا، ہر کوئی تکلیف چ اے۔ تسی کم از کم تھوڑی جیہی تے پرائیویسی دیو یار۔ پریشانی دی حالت چ کوئی بندہ کسے حالت چ ہوندا اے، کوئی کسے حالت چ ہوندا اے، ٹھیک اے، لیکن تسی جے کہ صبر ہی نئیں کر رہے، میڈیا لگاتار کوریج دیئی جا رہیا اے۔ یار، اوکھا ٹائم اے کسے تے، اوہنوں پرائیویسی دیو، اوہنوں سپیس دیو تھوڑی جیہی یار، کم از کم خود نوں سنبھال سکن۔ لیکن تسی لگاتار جیہڑا میڈیا والے نیں اوہناں نوں، میں حیران رہ گیا ویسے ویکھ کے۔ تیسری چیز، سوشل میڈیا تے یار ویڈیوز ویکھیاں سندیپ دے مطلب وفات دیاں یا باہر ہاسپٹل دیاں جتھے اوہناں دی وفات ہو گئی اے یا فائرنگ دیاں، اوہ یار بڑیاں ڈسٹربنگ ویڈیوز نیں۔ میرا نئیں خیال کہ مطلب صرف ویوز لئی اوہ ویڈیوز جیہڑیاں اوہ سوشل میڈیا تے دینیاں چاہیدیاں، مطلب یوٹیوب تے یا کسے جگہ تے صرف ویوز لئی اوہ دے دتیاں جان۔ اوہ تکلیف دہ ویڈیوز نیں، اوہناں نوں ہٹانا چاہیدا۔ مطلب جدوں سندیپ دے بچے نیں کل جوان ہوئے، اوہ جدوں ایہہ ویڈیوز ویکھن گے، اوہناں دے دل تے کی گزرے گی کہ ساڈے باپ نے کس حالت چ مرڈر کیتا سی۔ یا اوہدی فیملی ویکھے گی، فیملی دے دل چ کی آئے گا کہ ساڈا پتر جیہڑا شیر ورگا پتر سی، اوہنوں ظالماں نے کس طرح جیہڑا اے اوہدا اختتام کیتا۔ گلیڈیئیٹر پتر سی۔ اس واسطے بہتر اے کہ اوہ ویڈیوز جیہڑے وی چینلز والے نیں، مطلب اوہ نا اوہناں نوں ہٹا دین، نامناسب ویڈیوز نیں۔ بڑا اوکھا پتر پہلوان بندا اے، بڑا اوکھا بندا اے۔ دنیا نوں ہور لبھ جانے نیں، دنیا چلدی رہندی اے، دنیا نئیں کھلونی۔ کبڈی والیاں نوں ہور لبھ جانے نیں، سیاسیاں نوں ہور لبھ جانے نیں۔ سیاسی نعرے نہ بڑے مارنے نیں قاتل پھڑن لئی، لیکن ایہہ کہ 3-4 دن ہو گئے نیں، پولیس نوں وی چاہیدا سی کہ ہن تک قاتل جیہڑا گرفتار کر لیندی، لیکن اوہنے وی ڈیلے کیتا۔ چلو، محنت کر رہی اے، امید اے کہ پھڑے جان گے۔ اک ہور میں چیز بڑی ویکھن ڈیا کہ پرانے پلیئر نیں یا جیہڑے نیں مطلب سوشل میڈیا تے نیں، یوٹیوب تے نیں، کچھ لوک نیں جیہڑے نا لگاتار رائے دتی جا رہے نیں اپنی کہ فلانے گینگ والیاں ماریا، فلانے گینگسٹر نے سندیپ دا قتل کرتا، فلانے نے قتل کرتا۔ یار، اوہدی انویسٹیگیشن اجے ہو رہی اے۔ تسی کون ہوندے او کہ ملزم نوں ڈیسائیڈ کرو؟ ٹھیک اے، تسی مطلب اک غلط رستہ دے دیندے جے، بلا وجہ لوکاں the mind seat بنا دیندے جے۔ کی پتہ اوہدے قاتل کوئی ہور ہون، ٹھیک اے، کی پتہ کوئی قریبی لوک ہون اوہدے قاتل، کی پتہ کوئی مطلب، لیکن ایہہ کہ تسی لوک غلط رائے ہر بندہ دئی جا رہیا، اپنے جیہڑی ذہن چ آؤندی اے نا سویرے اٹھ کے اوہ رائے دے دیندا یوٹیوب تے ویڈیو بنا کے کہ فلانے بندے نے سندیپ the murder کیتا جی، فلانے نے سندیپ نوں قتل کیتا۔ صحیح کچھ نئیں پتہ۔ یار، سارے ویڈیو بنا لیو، لیکن نا جدوں صحیح قاتل لبھ جان نا، اودوں بنایو۔ بلا وجہ لوکاں نوں تے ایجنسیاں نوں غلط گائیڈ نہ کرو، ایہہ مہربانی کرو۔ تے باقی ساری دنیا نوں سارا کجھ ای لبھ جانا۔ اوس ماں نوں پت نہیں لبھنا، بھین نوں بھرا نہیں لبھنا، بیوی نوں اپنا خاوند نہیں لبھنا، اپنا سہاگ نہیں لبھنا، تے اوہناں نیانیاں نوں اپنا پیو نہیں لبھنا۔ ٹھیک اے، جیہڑے نکے نکے دو نیانے نیں، اوہناں نوں سندیپ ننگل انبیہ اپنا والد نہیں لبھنا، تے اوہ ماں نوں پت نہیں لبھنا ہیرے ورگا۔ باقی دنیا چلدی رہنی اے، دنیا نہیں کھلونی۔